بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین حضرات، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ سیرت امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دی عزت و رفعت دے حوالے نال چند ایک گزارشات کرنیاں چاہنا۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دا نام عائشہ ہے، ام عبداللہ انہاں دی کنیت ہے۔ کنیت عرب دے اندر ایک شرف سمجھا جاندہ سی۔ تمام امہات المومنین دی سابقہ اولاد چو کسے نہ کسے بیٹے دے نام تے کنیت سی۔ اماں جی عائشہ رضی اللہ عنہا دی چونکہ اولاد نہیں سی تو انہوں نے نبی علیہ الصلاۃ والسلام نو ذکر کیتا تو آپ نے فرمایا کہ اے عائشہ تو اپنے بھانجے سیدہ اسماء بنت صدیق رضی اللہ تعالی عنہا انہاں دے بیٹے دے نام عبداللہ تے اپنی کنیت رکھ لے۔ تو اے بھی اماں جی عائشہ رضی اللہ عنہا دی فضیلت ہے کہ ساریاں نے اپنی کنیت آپ رکھی ہے تے اماں جی عائشہ رضی اللہ عنہا دی کنیت نبی علیہ الصلاۃ والسلام نے رکھی ہے ام عبداللہ۔ لقب انہاں دا حمیرہ سی اور خطاب ام المومنین ہے رضی اللہ عنہا۔ سیدہ امی عائشہ رضی اللہ عنہا انہاں نو ایک اعزاز اے بھی حاصل ہے کہ انہاں دے باپ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اصحاب رسول چو سب تو اعلیٰ و افضل نے۔ اور اماں جی فرماندیاں نے کہ جس وقت میں
ہوش پکڑی میں اپنے گھر دے اندر ساریاں نو مواحد پایا، اپنے گھر دے اندر اسلام نو پایا، کدے بھی اپنے گھر دے اندر شرک اور اللہ دی نافرمانی والا کام نہیں ویکھیا۔ باپ ابو بکر صدیق ہیں رضی اللہ تعالی عنہ، اور ماں ام رومان ہے رضی اللہ تعالی عنہا، جنہ دے بارے نبی کائنات علیہ الصلاۃ والسلام نے فرمایا جدوں سیدہ ام رومان فوت ہوئیاں، نبی علیہ الصلاۃ والسلام نے خود انہاں دا جنازہ پڑھایا، خود انہاں نو قبر دے اندر اتاریا اور فرمایا من سرہ ان ینظر الی حور الجنہ۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ تواڈے چو اس بات نو پسند کردا ہے کہ او جنتی حور نو دیکھے، فل ینظر الی ام رومان، تے او ام رومان نو دیکھ لے، جو سیدہ امی عائشہ رضی اللہ عنہا دی والدہ محترمہ سی۔ میرے محترم بھائیو، دو بھائی نے، عبد الرحمن اور عبداللہ، دونوں مسلمان نے، بہناں مسلمان نے، پھپھیاں مسلمان نے، سارا گھرانہ سیدہ امی عائشہ رضی اللہ عنہا دا مسلمان ہے۔ اور اللہ رب العالمین نے جو سب تو بڑا اعزاز بخشیا وہ یہ ہے کہ نبی علیہ الصلاۃ والسلام دے عقد اور نکاح دے اندر آئیاں۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس بات دی وضاحت فرمائی ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء، اے میرے نبی دی ازواج تسی عام عورتاں دی طرح نہیں جے، بلکہ تہاڈا مقام، تہاڈی عزت اور رفت دے کیا کہنے کہ اللہ نے تانوں میرے نبی دے بستر تے لیٹن والیاں بنا دیتا ہے، میرے نبی دے نکاح اور عقد دے اندر لے آیا ہے۔ یا نساء النبی لستن کاحد من النساء۔ حضرات غور کریا جے، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو اے اعزاز تے شرف حاصل ہے کہ اما جی بیان کر دیاں نے، نبی علیہ الصلاۃ والسلام ایک دن بیان کر دینے، آقا فرماندے نے عائشہ اللہ رب العالمین نے جبرائیل امین نو ایک روایت دے مطابق 3 مرتبہ ایک ریشمی کپڑے دے اندر تیری تصویر لپیٹ کے بھیجیا، اور حضرت جبرائیل امین آندے نے اے اللہ دے پاک پیغمبر جی ہی زوجاتو کا فی الدنیا والآخرہ، اللہ دے پاک پیغمبر جی اے تواڈی دنیا دے اندر بھی زوجائے اور کل جنت دے اندر بھی تواڈی زوجہ ہون گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اس حدیث پاک تو میں 2 باتاں دی طرف توجہ دلانا چاہنا۔ ایک تے نبی علیہ الصلوۃ والسلام نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح اپنی مرضی نال نہیں کیتا، بلکہ اللہ دے حکم تے اللہ دی
رضا دے نال کیتا ہے۔ اور دوسری میرے محترم بھائیو، اس حدیث پاک تو اے بات بھی پتہ چل دی ہے کہ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نہ صرف جنتی نے بلکہ جنت دے اندر بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رفیقہ حیات ہون گیا۔ اللہ اکبر کبیرہ۔ ہذہ زوجتک فی الدنیا والآخرہ، نبی علیہ الصلوۃ والسلام دی رفیقہ حیات، صدیقہ کائنات، عفیفہ کائنات اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا، جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ حضرات غور کرے آجے، توجہ کرے آجے، اماں جی عائشہ رضی اللہ عنہا کون نے؟ جنہ دے بارے نبی کائنات علیہ الصلاۃ والسلام نے فرمایا فضل عائشہ علی النساء کا فضل السرید علی سائر الطعام۔ نبی علیہ الصلاۃ والسلام نو کھانیاں چوں سرید بڑا پسند سی۔ سرید آندے نے کہ گوشت دے شوربے دے اندر روٹی دے ٹکڑے بگو کے نبی علیہ الصلاۃ والسلام کھایا کر دے، اور اس نو سرید کیا جاندا سی۔ نبی علیہ السلام فرماندے نے عائشہ نو میری تمام ازواج تے ایویں فضیلت حاصل ہے جویں کھانیاں چوں سرید نو سارے کھانیاں تے فضیلت حاصل ہے۔ اللہ اکبر۔ تے ایک دن نبی علیہ الصلاۃ والسلام دے ایک صحابی پاک پیغمبر تو پوچھ دے نے، اللہ دے نبی جی تانوں اپنے صحابہ چوں، اپنی صحابیات چوں سب تو زیادہ محبت کدے نال ہے؟ پاک پیغمبر فرماندے نے سب تو زیادہ میرے دل دے قریب اور جدے نال مینوں سب تو زیادہ محبت ہے او عائشہ صدیقہ عفیفہ کائنات نے رضی اللہ تعالی عنہا۔ تے صحابی رسول پوچھ دے نے اللہ دے نبی جی مرداں چوں کدے نال سب تو زیادہ محبت ہے؟ آقا فرماندے نے ابوہا، مرداں چوں سب تو زیادہ مینوں محبت عائشہ دے باپ ابو بکر دے نال ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرات حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دی فضیلت عظمت دے کیا کہنے۔ ایک دن اماں جی عائشہ دے نال سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا مکالمہ کردیاں نے اور آندیاں نے اماں جی میں عظمت دے اعتبار نالوں تواڈے نالوں بلند مقام تے فائز ہاں، کیونکہ میرا باپ نبی ہے، میرا باپ رسول ہے تے تسی ایک امتی دی بیٹی ہو۔ میرے باپ دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم اور تواڈے باپ دا نام ابو بکر ہے، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ میرے محترم بھائیو، اماں جی عائشہ رضی اللہ عنہا گفتگو سن دیاں نے تے فرمان دیاں نے فاطمہ تیرے میرے تیری میری عظمت اور رفت دا تقابل تے اس دن ہوئے گا نا جدوں اللہ رب العالمین جنتیاں نو جنت دا اعلان فرما دیں گے اور اہل جنت جنت دی طرف جا رہے ہون گے۔ اماں جی فرمان دیاں نے اے فاطمہ تیرا ہاتھ علی دے ہاتھ دے اندر ہوئے گا اور میں عائشہ دا ہاتھ محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے جے جدے بارے نبی علیہ الصلوۃ والسلام نو جبرائیل امین فرماندے نے ہادہی زوجتک فی الدنیا والآخرہ، اللہ دے نبی جی عائشہ تہاڈی او زوجہ محترمہ ہے جنوں اللہ نے دنیا تے بھی تہاڈی رفیقہ حیات بنایا ہے اور جنت دے اندر بھی اے تہاڈی زوجہ محترمہ ہون گیاں رضی اللہ تعالی عنہا۔
اور اللہ دا قرآن اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. حضرات توجہ کرے آجے. اما جی عائشہ رضی اللہ عنہا کون؟ عائشہ نے 2000 تو زیادہ نبی دیاں حدیثاں دی راویہ. اما جی عائشہ رضی اللہ عنہا نے جدو کبار صحابہ کرام کسے مسئلے دے اندر انہاں نو سمجھ نہ آندی تو نبی علیہ الصلوۃ والسلام دی ازواج چو سب تو پہلے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال رابطہ کر دے، انہاں تو رہنمائی لیں دے. اللہ اکبر کبیرہ. حضرات غور کرے آجے لوگ اما جی عائشہ رضی اللہ عنہا اور سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے درمیان بھی تقابل کرنے دی کوشش کرتے نے. حالانکہ میں سمجھنا ذالک فضل اللہ، اے اللہ دا فضل ہے، اللہ جنوں چاہے عطا کر دے. انہاں دا آپس دے اندر تقابل نہیں کرنا چاہیے دا. اللہ دی قسم ہے اے دیکھو نا اللہ نے قرآن پاک دے اندر انبیاء دے بارے بھی اعلان فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ. اللہ نے نبیاں تے رسولاں چوں بعض نو بعض تے فضیلت دیتی ہے، بعض دے نال اللہ نے ہم کلامی کیتی ہے اور بعض نو اللہ نے رفت عظمت عطا فرمائی ہے. میرے محترم بھائیو لیکن اے اللہ رب العالمین نے مراتب رکھے نے. ساڈے واسطے جائز نہیں کہ اسی کسے ایک دی عظمت بیان کرتے ہاں خدا نہ خواستہ دوسرے نبی اور رسول دی تنقیص کریے. میرے محترم بھائیو ایویں ہی صحابہ اور صحابیات دا آپس دے اندر تقابل کردے ہاں، ایک دی عظمت نو بیان کردے ہاں، دوسرے دی تنقیص کرنا جائز نہیں. لیکن اگر بات سمجھان دی ہوئے تے میں ایک نقطہ بیان کرنا چاہنا. جس وقت نبی علیہ الصلوۃ والسلام دا نکاح سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال ہویا، نبی علیہ الصلوۃ والسلام دی عمر مبارک 25 سال سی. سیدہ امی خدیجہ رضی اللہ عنہا دی عمر مبارک 40 سال سی. اجے نبی علیہ السلام نو نبوت و رسالت نہیں سی ملی. کسے نو نہیں سی پتا کہ آن والے وقت دے اندر محمد صلی اللہ علیہ وسلم نو نبوت و رسالت دے منصب تے فائز کر دیتا جائے گا. میرے محترم بھائیو لیکن جدوں نبی علیہ الصلوۃ والسلام دا نکاح سیدہ امی عائشہ دے نال ہویا ہے، نبی علیہ السلام نو اللہ رب العالمین نے نبوت و رسالت عطا کر دیتی سی. آپ دے سر تے ختم نبوت دا تاج پہنا دیتا سی، آپ نو رحمت للعالمین بنا دیتا سی. میرے نبی نو دعا جہانہ دی سرداری عطا کر دیتی سی. اللہ اکبر کبیرہ. اور جی میں انج سمجھو کہ نبی علیہ الصلوۃ والسلام دا نکاح سیدہ خدیجہ دے نال محمد بن عبداللہ دی حیثیت نال ہویا سی اور اما جی عائشہ دے نال نکاح محمد الرسول اللہ دی حیثیت نال ہویا سی صلی اللہ علیہ وسلم. اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. آئیے ہن توجہ کرے آجے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام جدوں بھی کسے سفر تے جاندے تو آپ اپنی ازواج دے درمیان قرعہ ڈال دے، جدے نام دا قرعہ نکلدا اس نو اپنے نال سفر تے لے جاندے.
ایک سفر تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ صلاۃ والسلام دے نال نے حضرات توجہ کریا جے ایک جگہ تے پڑاؤ ڈالے آئے تے اما جی عائشہ دے گلے دے اندر ایک ہار ہے او ہار گم ہو جاندا ہے اما جی عائشہ رضی اللہ عنہا اور دیگر عورتاں اس ہار نو تلاش کرن لگ جاندیاں نے نماز دا وقت ہو جاندا ہے جس جگہ تے پڑاؤ کیتا ہے پانی موجود کوئی نہیں اور سارے لشکر دے اندر کسے دے کول بھی پانی کوئی نہیں وضو کرنا طہارت کرنے واسطے پانی تے درکنار پین واسطے بھی کسے کول پانی کوئی نہیں نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اما جی عائشہ تے خفا ہوندے نے ناراض ہوندے نے کہ تیرے اس ہار دی وجہ تو اج کتنی مشکل دا سامنا آ گیا ہے اجے تیمم دا حکم نازل نہیں سی ہویا تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اما جی عائشہ تے ناراض ہوئے کہ تیری وجہ تو ایتھے رکنا پہ گیا نماز دا وقت ہو گیا ہے پانی موجود کوئی نہیں ہن کس طرح نماز ادا کیتی جائے گی تھوڑی دیر گزری ہے اللہ رب العالمین نے آیت تیمم نازل فرما دیتی ہے فرمایا کہ اگر پانی میسر نہ ہوئے تے پاک مٹی دے نال تیمم کر کے نماز پڑھی جا سکتی ہے جس وقت آیت تیمم نازل ہوئی نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے اما جی عائشہ رضی اللہ عنہا نو مخاطب کر کے آندے نے کہ ما ہی بی اولی برکاتکم یا آل ابی بکر آندے نے اے اما جی عائشہ اے آل ابی بکر اے تہاڈی وجہ تو کوئی پہلی برکت نہیں جو اللہ نے نازل کیتی ہوئے بلکہ اللہ نے تہاڈی وجہ تو امت مسلمہ تے کئی ایک برکات دا نزول فرمایا ہے اور میرے محترم بھائیوں ویکھو نا ذرا غور کریا جے توجہ کریا جے اللہ رب العالمین نے کائنات دے لوگاں واسطے آسانی فرما دیتی ہے قیامت تک آن والے لوگاں واسطے اللہ نے آسانی فرما دیتی ہے کہ اگر کسی ایسی جگہ تے ایسے مقام تے کوئی بندہ موجود ہے جتھے پانی میسر کوئی نہیں نماز دا وقت ہو گیا ہے ہن او پاک مٹی دے نال تیمم کر کے نماز پڑھ سکدا ہے اگر کسی تے غسل بھی فرض ہے تے وہ بھی پاک مٹی دے نال تیمم کر کے نماز ادا کر سکدا ہے اللہ اکبر کبیرہ اور سیدنا اسید بن حضیر آندے نے کہ اے آل ابی بکر اے تہاڈی وجہ تو کوئی پہلی وری اللہ نے برکت نہیں کیتی بلکہ اللہ تہاڈی وجہ تو کئی دفعہ امت مسلمہ تے برکات دا نزول فرما چکے آئے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا قرآن دا ایک اور مقام سنے آجے اللہ فرماندے نے یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا
جس وقت مسلمانوں دے حالات درست ہو گئے، مال غنیمت بکثرت جمع ہو گیا، بیت المال مضبوط ہو گیا، نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ اور صحابیات نو غلام نوکر تے خادم نوازنے شروع کر دیتے، انہاں نو سواریاں دینیاں شروع کر دیتیاں، انہاں نو مال و زر دینا شروع کر دیتا۔ میرے محترم بھائیو، امہات المومنین نے بھی نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں مطالبہ کیتا کہ کئی دن گزر جاندے نے، گھر دے اندر چولہے چ اگ نہیں جلدی، اللہ دے پاک پیغمبر جی کوئی خادم تے نوکر سانو بھی دے دیو، کوئی جناب روپیہ پیسہ کوئی درم و دینار سانو بھی دے دیو تاکہ ساڈے بھی حالات بدل جان۔ نبی علیہ الصلوۃ والسلام نو اے بات بڑی ناگوار گزر دی ہے۔ اور میرے محترم بھائیو، حالانکہ کوئی بھی عورت کوئی بھی بیوی اپنے خامند دے کولوں جائز طریقے دے نال کوئی مطالبہ کرے تے اے دے اندر کوئی قباحت نہیں۔ امہات المومنین نے اسے جناب ضرورت دے تحت ہی مطالبہ کیتا ہے، اللہ اکبر کبیرہ، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نو اے بات ناپسند گزری ہے۔ اللہ رب العالمین نے قرآن نازل فرما دیتا، اللہ فرماندے نے یا ایھا النبی، نبی علیہ الصلوۃ والسلام ایک مہینہ تک اپنی ازواج تو الگ ہو جاندے نے، ایک مہینے تو بعد اللہ رب العالمین نے اے آیت تخیر نازل فرمائی ہے۔ نبی علیہ السلام سب تو پہلے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول جاندے نے اور آندے نے کہ اے عائشہ، اللہ رب العالمین نے اختیار دیتا ہے کہ اگر دنیا دا مال چاندیاں جے تے میرے تو جتنا مال چاہیدا ہے لے لو تے میں تانوں طلاقاں دے دیاں، تسی فارغ ہو جاؤ، تے اگر تسی اللہ اور اللہ دے رسول نو پسند کر دیاں جے، اگر تسی آخرت دے دن نو پسند کر دیاں جے تے پھر جویں دی سکی رکھی مل دی ہے ادھے تے ہی گزارا کرنا پئے گا۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے سامنے نبی علیہ السلام نے جدوں اے بات رکھی نا، آقا فرماندے نے عائشہ اس معاملے دے اندر جلد بازی نہ کریا جے، اپنے والدین دے نال مشورہ کر لیا جے۔ اما جی عائشہ فرماندیاں نے اے اللہ دے پاک پیغمبر جی، اس معاملے دے اندر سانو اپنے والدین نال مشورہ کرنے دی ضرورت کوئی نہیں، دنیا دا مال اللہ تے اللہ دے رسول دی محبت دے مقابلے دے اندر کی حیثیت رکھدا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ الْحَيَاةَ الدُّنْيَا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ حضرات غور کریا جے، نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ مومنہ دی ماں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون عائشہ نے جنہ دے بارے نبی کائنات فرماندے نے ایک دن جبرائیل امین نبی علیہ السلام دے کول وحی لے کے آندے نے اور آندے نے اللہ دے پاک پیغمبر جی عائشہ نو میرا سلام تے کہہ دیو۔ نبی علیہ السلام فرماندے نے اے عائشہ ھذا جبریل، اے جبریل یقرؤکا علیک السلام، اے جبریل عائشہ اے تینوں سلام کہہ رہا ہے۔ اما جی عائشہ رضی اللہ عنہا سلام دا جواب دیندیاں نے۔ میرے محترم بھائیو، جنہاں نو سلام آسمان دے فرشتے آ کے عرض کردے نے انہاں دی عظمت دے کیا کہنے، اور اسے واسطے ایک اہل دل نے بڑی پیاری محبت بڑی بات کیتی ہے، آندا ہے اصحاب نبی دے پیارے نے
ਜਿਨ੍ਹਾਂ ਤਨ ਮਨ ਦੀਨ ਤੋਂ ਵਾਰੇ ਨੇ, ਅਸਹਾਬ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਤਨ ਮਨ ਦੀਨ ਤੋਂ ਵਾਰੇ ਨੇ। ਕੀ ਸ਼ਾਨ ਦਸਾਂ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਦਾ, ਜਿਹਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਆਇਆ। ਕੀ ਸ਼ਾਨ ਦਸਾਂ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਦਾ, ਜਿਹਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਆਇਆ। ਜਿਹਦੇ ਦਰੇ ਅਕਦਸ ਤੇ ਚੱਲ ਚੱਲ ਕੇ ਜਿਬਰੀਲ ਵੀ ਕਰਨ ਸਲਾਮ ਆਇਆ। ਉਹ ਤੇ ਬੇਟੀ ਪਾਕ ਸਿੱਦੀਕ ਦੀਏ, ਉਹ ਤੇ ਬੇਟੀ ਪਾਕ ਸਿੱਦੀਕ ਦੀਏ। ਉਹਦੇ ਸ਼ੌਹਰ ਨਬੀ ਸੁਹਾਰੇ ਨੇ, ਅਸਹਾਬ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰੇ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਤਨ ਮਨ ਦੀਨ ਤੋਂ ਵਾਰੇ ਨੇ। ਯਾ ਨਿਸਾ ਅੰਨਬੀ ਲਸਤੁੰਨਾ ਕਾ ਅਹਦਿਮ ਮਿਨਨ ਨਿਸਾ, ਇਨ ਇత్తaqaytunna ਫਲਾ ਤਖਜ਼ਾਨਾ ਬਿਲਕੌਲ ਫਯਤਮਅ الذی فی قلبہ مرض وقلنا قولا سن 5 ہجریے نبی علیہ السلام نو اطلاع ملی کہ قبیلہ بنی مستلق دے لوگ اے مسلمانہ تے حملہ کرنے دا ارادہ رکھ دینے۔ نبی علیہ السلام نے صحابہ کرام نو جہاد دی تیاری دا حکم ارشاد فرمایا۔ میرے محترم بھائیو غور کریا جے، توجہ کریا جے، نبی علیہ السلام فرماندے نے قبل اس دے کہ اے بےمان اے مسلمانہ تے آ کے مدینہ دی حرمت نو پامال کرنے دی کوشش کرن، اسی انہاں تو پہلے انہاں تے حملہ کرنے آ۔ نبی علیہ السلام نے لشکر دی تیاری دا حکم دے دیتا ہے۔ پاک پیغمبر دے 3000 صحابہ اس لشکر دے اندر جہاد واسطے تیار ہو گئے۔ منافقین عموماً جدوں کوئی جنگ ہوندی، کوئی لڑائی ہوندی، یہ جناب نظراں چراندے سی، لک دے سی کہ کتے سانو اس غزوے دے اندر شامل نہ ہونا پہ جائے۔ لیکن جدوں انہاں نو نظر آیا کہ مسلماناں دی ایک بڑی تعداد ہے اور اے یقیناً قبیلہ بنی مستلق تے غالب آ جان گے اور بدلے دے اندر مال غنیمت ملے گا، انہاں منافقین نے بھی نال تیاری کر لئی۔ نبی علیہ السلام اس قبیلہ بنی مستلق دے چشمے جس دا نام مریسیہ ہے، جدوں اس مقام تے پہنچے تے اے قبیلے والیاں دے نال جنگ ہوئی۔ جدوں انہاں دے 10 بندے قتل ہو گئے تے انہاں نے ہتھیار گرا دیتے۔ نبی علیہ السلام دے صحابہ کرام نو مال غنیمت دے اندر 12,000 اونٹ، 500 دے قریب بکریاں اور کئی تقریباً 1200 گھرانیاں دے جناب لوگ قیدی تے لونڈیاں تے غلام بن گئے۔ نبی علیہ السلام دے صحابہ دے ہاتھ دے اندر بہت بڑا مال غنیمت آ گیا۔ پاک پیغمبر کچھ دنے تھے ٹھہر کے واپسی دا ارادہ کرتے نے، چل دیاں مدینہ دے قریب پہنچے، رات پہ جاندی ہے۔ آپ نے پڑھاؤ دا حکم دے دیتا صبح سحری دے ویلے۔ اس وقت چونکہ اے واش روم اور جناب اے سہولتاں موجود کوئی نہ سن، حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا قضائے حاجت واسطے نکل دیاں نے۔ انہاں دے گلے دے اندر ہارے جو انہاں نے اپنی بہن اسماء بنت ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہا انہاں دے کولوں آریتن ادھار لے آئے۔ میرے محترم بھائیو اے ہار کتے گر گیا۔ اما جی عائشہ رضی اللہ عنہا واپس آ گئیاں، واپس آ کے تے نبی علیہ السلام نے قافلے نو کوچ کرنے دا حکم دے دیتا ہے تے اما جی عائشہ اپنا سامان بن رہیاں نے۔ اچانک انہاں دا ہاتھ اپنے گلے دے اندر لگیا تے انہاں نو پتا چلیا، احساس ہویا کہ او ہار جو میں اسماء بنت ابی بکر دے کولوں
جدوں لے کے آئی سی وہ ہار میرے گلے دے اندر موجود کوئی نہیں. تلاش کرن واسطے جتھے جس طرف گئیاں سی اس طرف دوبارہ نکل دیاں نے. تلاش کردیاں ہار تے مل جاندا ہے. لیکن جدوں واپس آئیاں قافلہ روانہ ہو چکیا سی. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا پریشان ہو گئیاں اور جتھے قافلے نے پڑاؤ ڈالیا سی اسے جگہ تے لیٹ جاندیاں نے, بیٹھ جاندیاں نے. اور ذہن دے اندر یہ بات ہے کہ جدوں قافلے والے مینوں موجود نہ پان گے, گم پان گے تے میری تلاش واسطے یقیناً او ایتھے واپس آن گے. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ کرے آجے جس وقت نبی علیہ السلام دی اے عادت مبارکہ سی کہ آپ جدوں بھی کسے جگہ تو واپس آندے تو پیچھے چند لوگاں دی ڈیوٹی لگا دیندے کہ اگر کوئی گری پڑی چیز قافلے والیاں دی پیچھے رہ جائے تے او قافلے والیاں نو پہنچائی جائے. سیدنا صفوان بن معطل سلامی رضی اللہ تعالیٰ عنہ اے بزرگ صحابی نے, بدری صحابی نے, نبی علیہ السلام نے انہاں دی ڈیوٹی لگائی ہے کہ تسی قافلے دے پیچھے پیچھے رہنا ہے. سیدنا صفوان بن معطل سلامی رضی اللہ تعالی عنہ پردے دی آیات نازل ہون تو پہلے انہاں اما جی عائشہ رضی اللہ عنہا نو ویکھیا ہویا ہے. جدوں اے اس مقام تے پہنچے انہاں ویکھیا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا لیٹیاں نے اور انہاں دے چہرے تو کپڑا بھی ہٹیا ہے تے پہچان گئے کہ اے تے اما جی عائشہ نے رضی اللہ تعالی عنہا تے حضرت صفوان بن معطل سلامی دی زبان چوں فوراً انا للہ و انا الیہ راجعون دے کلمات نکل دے نے. جدوں اے آواز اما جی عائشہ دے کان دے اندر پئی اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فوراً بیدار ہو جاندیاں نے اور جلدی دے نال پردہ کر لیندیاں نے, اپنے چہرے نو ڈھانپ لیندیاں نے. حضرت صفوان بن معطل سلامی نے اپنی سواری نو اما جی عائشہ دے قریب بٹھایا. اما جی عائشہ سواری تے اونٹ تے سوار ہو گئیاں. اونٹ دی نکیل حضرت صفوان دے ہاتھ دے اندر ہے. حضرت اما جی عائشہ فرماندیاں نے انا للہ و انا الیہ راجعون تو علاوہ صفوان دی زبان چو کوئی کلمات جملہ نہیں نکلیا تے نہ ہی میں او دے نال کوئی گفتگو کیتی. ایویں ہی سواری تے سوار ہوئے. حضرت صفوان تیز تیز چل دیاں قافلے دے پیچھے نکل دے نے. دوپہر دا ویلا ہے. نبی علیہ السلام اور آپ دا اے سارا لشکر اے دوپہر دے نو تھوڑی دیر آرام کرن واسطے اپنی سواریاں تو اتر رہے آئے کہ حضرت صفوان بھی اس قافلے دے نال جا کے مل جاندے نے. عبداللہ بن ابی جو رئیس المنافقین ہے انہیں جدوں اما جی عائشہ رضی اللہ عنہا نو حضرت صفوان دی سواری تے بیٹھیاں ویکھیا انہیں طوفان بدتمیزی کھڑا کر دیتا. اے تے موقع لبدا سی. اللہ اکبر کبیرہ. اے تے موقع لبدا سی کسے طرح نبی علیہ السلام دے گھرانے دے بارے کوئی اس نو خبر مل جائے, کوئی گل مل جائے. اس نے طوفان بدتمیزی کھڑا کر دیتا. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا تے بہتان بازیاں شروع کر دیتیاں. حضرات غور کرے آجے اما جی عائشہ نو اس معاملے دی بالکل خبر کوئی نہیں. مدینہ پہنچ گئے. نبی علیہ السلام دی زوجہ محترمہ مومنہ دی ماں اما جی عائشہ نو مدینہ پہنچ دیں بخار ہو جاندا ہے. اما جی آندیاں نے کہ نبی علیہ السلام صبح شام گھر دے اندر آندے نے, سلام دعا تو بعد آپ حال پوچھ دے نے اور تشریف لے جاندے نے. میں محسوس تے کیتا کہ نبی علیہ السلام تے میرے نال بڑی محبت کرنے والے, بلکہ جس گلاس دے اندر پانی یا دودھ میں پیندی, جس جگہ تے میرے ہونٹ لگ دے نبی علیہ السلام اس جگہ تو پانی تے دودھ پیا کر دے سی. اج کی وجہ ہے کہ نبی علیہ السلام دی توجہ کوئی نہیں. اما جی آندیاں نے میں بالکل بے خبر, مینوں کوئی پتہ نہیں باہر ماحول کیسا ہے, لوگ کیسیاں باتاں پھیلا رہے نے. اما جی عائشہ رضی اللہ عنہا بیان کر دیاں نے کہ انہاں منافقاں دے نال 3 پکے تے سچے مسلمان بھی انہاں دے پروپے گنڈے دا حصہ بن گئے. حضرت مستہ بن اساسہ, حضرت حمنہ بنت جہش اور حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہم. یہ بھی انہاں منافقین دے پروپے گنڈے دی وجہ تو
انہاں دے زیر اثر انہاں بھی کچھ ایسے کلمات کہہ دیتے جڑے انہاں دے لائق نہیں سی۔ اما جی عائشہ فرماندیاں نے ایک دن میں مستہ بن اساسہ دی والدہ دے نال قضائے حاجت لئی جانی ہاں، رستے دے اندر انہاں نو ٹھوکر لگی تے آندیاں نے تائے سا مستہ ہلاک ہو جائے۔ اما جی عائشہ فرماندیاں نے میں آکھیا کہ اے اما جی تسی مستہ نو گالی کیوں دے رہیاں نے، انس نو بد دعا کیوں دے رہیاں جے، حالانکہ مستہ تے بدری صحابی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے مستہ دی والدہ آندیاں نے مستہ نے دسیا اے عائشہ تینوں نہیں پتا مستہ تیرے بارے کی گلاں کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں ساری تفصیل دسی۔ اما جی عائشہ فرماندیاں نے جدوں مینوں انہاں باتاں دا علم ہویا میرے تے پیراں تھلوں زمین نکل گئی، میں گھر آ گئی، ساری رات رو رو کے پریشانی دے اندر گزاری، دن چڑھیا نبی علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے۔ اما جی آندیاں نے اے اللہ دے پاک پیغمبر جی مینوں اجازتاں دیو، میں اپنے والدین دے گھر جانا چاہنی ہاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فی الفور اجازتاں دے دتیاں۔ اما جی عائشہ فرماندیاں نے میں اپنے والدین تو مل کے حقائق دے بارے آگاہی حاصل کرنا چاہندی سی۔ جدوں میں اپنے گھر گئی دروازے تے دستک دیتی، میری والدہ گھر دے نچلے خانے دے اندر نچلے حصے دے اندر کم کاج دے اندر مصروف ہے، اور بلائی منزل تے میرے باپ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قرآن پاک دی تلاوت دے اندر مصروف نے۔ اما جی فرماندیاں نے کہ جدوں میں گھر دے اندر داخل ہوئی میں اپنی ماں دے نال لپٹ گئی، میں بھی رونا شروع کر دیتا، میری ماں ام رومان نے بھی رونا شروع کر دیتا۔ ساڈی چیخو پکار سن کے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی آ گئے اور وہ بھی ساڈے نال لپٹ گئے، انہاں دی اکھاں چوں بھی زاروں کے تار آنسو جاری ہو گئے۔ حضرات کتنا بڑا بہتان، کتنی بڑی بات ہے، اللہ اکبر کبیرہ۔ اما جی عائشہ فرماندیاں نے تھوڑی دیر تو بعد حضرت ابو بکر آندے نے اے بیٹی عائشہ میں تینوں ایک نصیحت کرانگا باپ ہونے دی حیثیت دے نال کہ حالات ایسے نے، اینا حالات دے اندر تیرا ساڈے گھر دے اندر بہنا نہیں بندا، تو انج کر اپنے خامد نبی علیہ الصلوۃ والسلام دے گھر واپس چلی جا۔ حضرات ایتھے اونا لوگاں نو بھی میں نصیحت کرانگا جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے، اپنی بیٹیاں دے نکاح کر دیتے نے، اگر سسرال دے اندر کوئی لڑائی جھگڑا کوئی گل بات ہو جاندی ہے اسی فوراً جا کے اپنی بچی نو اپنی بیٹی نو اپنے گھر لے آنے ہاں۔ اللہ دی قسم ہے جدوں ایسے حالات بندے نے پھر طلاق تے نوبت آ جاندی ہے۔ اگر او بیٹی او بہن اپنے گھر دے اندر رہے، اپنے خامن دے گھر دے اندر رہے تے انہاں دی سلو دا کوئی رستہ نکل سکدا ہے۔ حضرت ابو بکر آندے نے عائشہ واپس اپنے گھر چلی جا۔ حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں واپس اپنے گھر چلے جانی ہاں۔ نبی علیہ الصلوۃ والسلام بھی بڑے پریشان نے، آپ صحابہ کرام تو مشورے کردے نے۔ سیدہ بریرہ رضی اللہ عنہا جو گھر دی لونڈی نے انہاں تو پوچھیا تے انہاں کہ اللہ دے پاک پیغمبر جی عائشہ دے اندر میں کدے کوئی ایسی برائی نہیں دیکھی سوائے اس بات دے کہ او آٹا گوند کے رکھ دیندی ہے تے کئی دفعہ اس طرح ہوندا ہے کہ بکری اس آٹے نو کھا جاندی ہے، کم عمری سی کم سنی سی، اللہ اکبر کبیرہ، لیکن او دے اندر کدے کوئی برائی نہیں ویکھی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تو مشورہ کیتا، حضرت عمر آندے نے اللہ دے پاک پیغمبر جی اے دسو نا عائشہ دے نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دی مرضی دے نال کیتا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے عمر عائشہ دے نال نکاح تے میں اللہ دی مرضی دے نال کیتا ہے۔ نبی علیہ السلام دے پیارے صحابی عمر آندے نے سونیا جدوں اللہ دی مرضی دے نال نکاح کیتا ہے تے اللہ اپنے نبی دے بستر تے پاک بستر تے کسے ناپاک عورت نو لیٹنے دی اجازت نہیں دے سکدے۔ اللہ اکبر کبیرہ۔
نبی علیہ السلام اینی اذیت تے تکلیف دے اندر نے ایک دن پاک پیغمبر نے خطبہ ارشاد فرمایا اور آقا فرماندے نے ہے کوئی تہاڈے چوں جڑا انہاں منافقین دی گلاں دا جواب دے سکے، انہاں نے مینوں بہت زیادہ اذیت تے تکلیف پہنچائی ہے۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام اما جی بیان کر دیاں نے ایک دن میرے کول بیٹھ جاندے نے اور آندے نے اے عائشہ اگر غلطی ہو گئی ہے تے اللہ دے کولوں استغفار کر لے، معافی مانگ لے، اور اگر غلطی نہیں ہوئی تے اللہ رب العالمین ضرور تیری برات نازل فرما دیں گے۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ جدوں نبی علیہ السلام دی زبان مبارک چوں ایک کلمات سنے نا تے میرا تے دل بجھ گیا اور میں اتنی پریشان ہوئی کہ مینوں یوسف علیہ السلام دے والد محترم سیدنا یعقوب علیہ السلام دا نام بھی ذہن دے اندر نہیں آیا۔ میں آکھیا اللہ دے پاک پیغمبر جی میں اس بات اے دے بارے کچھ نہیں کہاں گی سوائے اس دے کہ جو یوسف دے باپ نے آکھیا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ چند دن گزرے اللہ رب العالمین نے سورہ برات کے اندر قرآن نازل بنا کے میری برات دا اعلان فرما دیتا۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ مینوں اس بات دا تے یقین سی کہ اللہ رب العالمین ضرور میری برات میری اس معاملے نو اپنی رحمت دے نال لوگاں تے واضح کر دے گا، لیکن اس بات دا مینوں یقین نہیں سی کہ اللہ میری شان دے اندر قرآن ہی نازل فرما دے گا۔ اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے کہ ایک کائنات دے لوگو جس وقت اما جی عائشہ رضی اللہ عنہ تے بہتان لگیا تے مومن مسلمان جو انہاں منافقین دے پروپے گنڈے دا حصہ بن گئے، اللہ فرماندے نے لولا اس سمعتموہ، جس وقت تسی انہاں دیاں ایک گلاں سنیاں تے تسی اے کیوں نہ آکھیا سبحانک ھذا بہتان عظیم، اے تے میرے نبی دے گھرانے والیاں تے واضح واضح بہتان بازیاں نے۔ میرے محترم بھائیو اے واقعہ افق اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر نازل فرما کے تے ساری کائنات دے لوگاں واسطے قیامت تک آن والے لوگاں واسطے عظمت امی عائشہ رضی اللہ تعالی عنہ نو بیان کر دیتا اور اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ فرماتے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ میرے محترم بھائیوں، سیرت امی عائشہ رضی اللہ عنہ بیان کرنا اس واسطے بھی ضروری ہے کہ اے پچھلے دنوں دے اندر جو سینٹ دے اندر بل پاس ہویا ناموس صحابہ و اہل بیت، ناموس صحابہ و اہل بیت دے نام تے جو بل پاس ہویا، شیعہ حضرات نے ادھے تے بہت زیادہ اعتراضات کیتے۔ انہاں آکھیا اسی اس بل نو اس بل دے اندر داخل کر دیاں گے جتھوں اے نکلے آئے۔ کسے آکھیا اسی اس بل نو اپنے جوتے دی نوک تے رکھنے ہاں۔ میرے محترم بھائیو ایمان نال دسیا جے اگر کوئی شخص میرے باپ نو، میری ماں نو، میرے گھر والیاں نو گالی دے تے اسی برداشت نہیں کر دے، اسی او دے گلے پڑ جانے ہاں، کمزور ہوئے تو کم از کم اپنے دل دے اندر او دے واسطے بغض اور ناراضگی ضرور رکھ دائے۔ ایک کیسے لوگ نے نبی علیہ السلام دی ازواج جنہاں نو اللہ نے مومنہ دی
ਮਾਵਾਂ ਆਖੇ ਆਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅਗਰ ਬੋਹਤਾਨ ਬਾਜ਼ੀ ਕੀਤੀ ਜਾਏ ਔਰ ਉਹਦੇ ਬਾਰੇ ਕੋਈ ਕਾਨੂੰਨ ਲਿਆਂਦਾ ਜਾਏ ਕਿ ਅੰਮਾ ਜਾਨ, ਅੰਮਾ ਜੀ ਸਦੀਕਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਬਾਰੇ, دیگر ازواج مطہرات دے بارے اگر کوئی لعین اپنی زبان درازی کرے گا تے اس نو قانون دی گرفت دے اندر لے آیا جائے گا۔ ایک کیسے لوگ نے جو ایسے بل دی مخالفت کر دینے، ادا مطلب اے ہے کہ او خود اس بات نو پسند کر دینے کہ ازواج مطہرات دی نعوذ باللہ گستاخی کیتی جائے، اصحاب رسول نو گالی دیتی جائے۔ اور یاد رکھو میرے محترم بھائیو، یاد رکھو اے جس طرح 80 اور 90 دی دہائی دے اندر شیعہ سنی لڑائی نو رواج دیتا گیا سی اور سینکڑوں ہزاروں لوگ اس جنگ دی نظر ہوئے سی، پھر ایسا ہی ماحول پیدا کیتا جا رہا ہے۔ اگر خدا نہ خواستہ ایسا ماحول پیدا ہو جاندہ ہے تو اے امت مسلمہ واسطے خصوصاً اہل پاکستان واسطے کوئی اچھی خبر نہیں ہے۔ ایسے لوگانوں انہاں دی زبان بندی بھی ہونی چاہیے، انہاں دے خلاف کاروائی بھی ہونی چاہیے۔ میں تو سمجھنا اسی تے الحمدللہ پہلے دن تو اے بات کہنے ہاں کہ کسے بھی عام انسان نو اے حق حاصل نہیں کہ او قانون نو اپنے ہاتھ دے اندر لے۔ گزشتہ دن جڑاں والا دے اندر ایک واقعہ پیش آیا کہ ایک عیسائی خاندان نے قرآن پاک دی بے حرمتی کی تھی اور اوتھے دے مسلمان اٹھے، انہوں نے مسجداں دے اندر اعلان کیتا، احتجاج واسطے لوگاں نو اکٹھیاں کیتا اور انہوں دے گھراں نو مسمار کر دیتا، گھراں نو آگ لگا دیتی، انہوں دے گرجا خانے گرا دیتے گئے اور جناب کئی ایک ایسے انہوں دے جناب مال اور جاناں نو تحفظ نہیں ملیا۔ اللہ دی قسم ہے میں سمجھنا کہ اے بالکل انہوں نے شریعت دے متصادم کم کیتا ہے۔ اسلام شریعت اس بات دی اجازت نہیں دیندی کہ کوئی شخص جو ہے وہ قانون نو اپنے ہاتھ دے اندر لے۔ اس ملک پاکستان اس ریاست دے اندر پاویں کوئی اقلیتی نے انہوں نے بھی برابری دے حقوق حاصل نے، انہوں دے جان مال عزت و آبرو دا تحفظ کرنا اے ملک ریاست دی ذمہ داری ہے۔ لیکن میں ایتھے ایک سوال اے بھی کرانگا کہ کیا 295 دے تحت آج تک جتنے مقدمات بنے نے کدے کسے نے ایدے اتے سزا لاگو کیتی ہے؟ گزشتہ 2-3 سال پہلے ننکانے دے قریب ایک آسیہ بی بی جو عیسائی عورت سی، اس نے نبی علیہ السلام دی شان دے اندر گستاخی کی تھی، ادھے تے 295 دا مقدمہ درج کیتا گیا، اہل علاقہ نے بہت زیادہ احتجاج کیتا۔ لیکن اس ملک پاکستان دا نظام کیسا ہے کہ اس نو امریکہ دے حوالے کر دیتا گیا اور باحفاظت اس نو جناب ایتھوں رخصت کر دیتا گیا۔ پھر جدوں قانون اپنا کام نہیں کرے گا تو لوگ پھر مجبور ہو کے قانون نو اپنے ہاتھ دے اندر لیندے نے۔ میرے محترم بھائیو، ایتھے جتھے او لوگ ذمہ دار نے جنہاں نے قانون نو اپنے ہاتھ دے اندر لے آئے، اتھے حکومت بھی ذمہ دار ہے کہ جس وقت انہاں نو اطلاع ہو گئی کہ فلاں خاندان نے فلاں شخص نے قرآن پاک دی بے حرمتی کیتی ہے، تو میرے محترم بھائیو چاہیدہ تو ایسی کہ فوراً قانون حرکت دے اندر آندہ، انہاں لوگاں نو جناب حراست دے اندر لے کے انہاں دے خلاف قانونی کاروائی کیتی جاندی۔ جدو قانون خاموش تماشائی بن کے کھڑا ہو جائے گا پھر لوگ اپنا راستہ آپ بنان گے، اور جدو وہ اپنا راستہ آپ بنان گے تے ایدے زمرے دے اندر پھر جگ ہنسائی بھی ہوئے گی، پھر لوگ جناب اس نو تماشا بھی بنان گے، لوگ اسلام اور مسلمانہ نو دہشت گرد بھی کہن گے۔ اللہ دی قسم ہے ایسا ماحول اسی نہیں چاہندے۔ لیکن یاد رکھو میرے محترم بھائیو، اگر اے رافضی اور شیعہ تحفظ نموس صحابہ و اہل بیت دے اس بل نو قبول نہیں کر دے اور اے تعداد دے اندر بالکل تھوڑے ہونے دے باوجود
اے جناب قانون نو اپنے جوتے دی نوک تے رکھ دے نے تو پھر بعید نہیں کہ اے 80 اور 90 دی دہائی والا معاملہ دوبارہ بن جائے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ رب العالمین میرے ملک پاکستان دی حفاظت فرمائے، اس نو ہر اندرونی اور بیرونی خطرات تو محفوظ فرمائے، اور جو لوگ انتشار چاہتے نے اللہ رب العالمین اپنی رحمت دے نال انہاں نو تباہ و برباد فرمائے۔ اللہ اس ملک پاکستان دے اندر اسلام اور اسلامی قوانین دی بالادستی فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔